بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي کنتم توعدون۔ عن ابی الدرداء رضی اللہ تعالی قال اوصانی خلیلی اللہ تشرک باللہ شیئا وَإِن قُطِعْتَ أَوْ حُرِّقْتَ۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔
بعدہ ان گنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینو تینو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں خالق کائنات میرا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انتا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکے دی سرزمین تے نبوت و پہلے پاک پیغمبر علیہ السلام نے 40 سالہ اپنی زندگی دا دور گزارے۔ پاک پیغمبر علیہ السلام سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اینا دے کولوں کو جو کھان پین والیاں چیزاں کہیں دے بن دے بنوا کے پاک پیغمبر علیہ السلام آپ غار حرا اندر چلے جان دے، اوتھے بہ کے اللہ اللہ کر دے، دنیا دے حالات و معاملات دے غور کر دے۔ اللہ سونیاں تو یہ جہان بنایا ہے اور ان تمام معاملات نو سامنے رکھ کے اللہ دی کبریائی اور بڑائی نو بیان کیتا کر دے۔ آج جو وقت آیا ہے اللہ رب العزت نے ختم نبوت دا تاج پاک پیغمبر دے ساروں پر رکھنا چاہیا۔ جبرائیل امین آئے نے پاک پیغمبر علیہ السلام نو آکے فرمان لگے اقرا پڑھئے۔ نبی کریم فرمان دے نے ما انا بقارئین، میں پڑھیا نہیں۔ جبرائیل نے پاک پیغمبر علیہ السلام نے جو اپنے بازوਆਂ دے اندر دبوچے ہے سینے دے نال لگایا اور پھر فرمایا اقرا، فرمایا ما انا بقارئین۔ پھر پاک پیغمبر علیہ السلام نو سینے دے نال لگایا، فرمایا اقرا بسم ربک الذی خلق۔ محبوب سونیا اس اللہ دے نام نال پڑھیے جن نے تو انو پیدا کیتا ہے۔ پاک پیغمبر علیہ السلام تے پہلی وحی آئی، نبی کریم صلی اللہ علیہ وسلم جو فارغ ہوئے نا تے جسم تے کپ کپاہٹ تاری ہے، بڑی پریشانی دا معاملہ ہے۔ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ کو لائے، فرمایا زملونی دسرونی زملونی خدیجہ، اب میری کمبلی میرے اتے پا دے، میں نو اپنی جان دا خطرہ لاحق ہو رہے ہیں۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے حالت ویکھی تے سیدہ خدیجہ فرما دیا نے محبوب سونیا انکا لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف۔ آقا جی تسی تے مہمان نواز، یتیمان دے سر تے ہتھ رکھن والے، غریباں دا خیال کرن والے، تسی تے بڑے نیک لوگاں دے اندر شامل ہو، تو انو اللہ کدی ضائع نہیں کرے گا۔ پاک پیغمبر علیہ السلام نو سیدہ خدیجہ تسلیاں دے رہی ہیں۔ دوسری وہی اللہ رب العزت نے فرمایا یا ایہا المدثر قم فانذر وربک فکبر۔ محبوب سونیا اٹھو، انہاں نو ڈراؤ، انہاں نو دسو، جنت اور دوزخ دے حالات بیان کیجئے انہاں دے سامنے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ صفا پہاڑی تے انہاں نو جمع کیتا ہے۔
پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قولوا لا الہ الا اللہ۔ پاک پیغمبر علیہ السلام نے انہاں دے سامنے کلمہ پیش کیتا ہے، اور پاک پیغمبر علیہ السلام نے پہلوں فرمایا میں مکے والے ہو دسو میں تہاڈے اندر 40 سال دا عرصہ گزار چکے ہاں، تسی مینوں سچا ویکھیا جھوٹا ویکھیا، کہندے صادق تے امین ہو۔ میرے پاک پیغمبر فرماندے نے میں کما پہاڑ دے پیچھے ایک لشکر تہاڈے تے حملہ کرن والا ہے، میری گل مان لو گے؟ کہنے لگے تسی جھوٹ کدی نہیں بولیا۔ میرے نبی فرماندے نے پھر پڑھو لا الہ الا اللہ، ایک کلمہ پڑھ لو تسی کامیاب ہو جاؤ گے، عرب و عجم دے مالک بن جاؤ گے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو کلمہ توحید دا اعلان کر دیتا ہے، میں صدقے توحید دا اعلان کر کے نبی جی نے بونڈان دی کھکھر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی، بنے سارے دشمن لہو دے پیاسے پھڑو مارو دہائی جرم کی اے ساڈے معبودان دا بے ادب جمع لئی پھر دے اکو خدا دی خدائی۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو کلمہ توحید دا اعلان کر دیتا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھے ہے، ماڑے ہیں لوگاں نے کلمہ پڑھے ہے، اللہ اکبر غلامہ تے غریباں نے کلمہ پڑھے ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے حضرت عمار رضی اللہ تعالی عنہ، میرے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ کہ مسلمان ہو گئے نے۔ انہاں دی والدہ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے والد حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر، اللہ ابو جہل دی زیر کفالت خاندان پاک پیغمبر دا کلمہ پڑھ لے حضرت عمار رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر، جدو انہوں پتا چل دینا حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ آکے ڈانٹ دے اپنے پتر دا پتا کر غلط لین تے تر پہ آئی۔ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ نے انج کر کے ایک بوتنو چکیا ہوئے تے اپنے پتر دے اگے ترلا پیاں کر دیا نے، پترا ایس رب دا واسطائی، ایس بوت دا واسطائی، پیو دادے دے دین نو نا چھڑ، نبی محمد دے آنکھیں نہ لگ صلی اللہ علیہ وسلم۔ حضرت عمار رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے اس بوتنو پکڑن لگے نے تے ماں دے ہاتھ وچوں ڈگے ہے تے جناب ٹکڑے ٹکڑے ہو جاندے۔ حضرت عمار فرماندے نے اماں جیڑا اپنے آپ دیاں حفاظتاں نہیں کر سکیا او میریاں تیریاں کیویں کرے گا۔ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئیاں نے۔ اللہ اکبر، ابو جہل بے ایمان نو پتا چلے ہے، اللہ اکبر، لائنہ نو اپنے مکان اندر محصور کر دیتا گئے ہے۔ بے ایمان کوڑے ماری جا رہے ہیں، اندروں چیخو پکار دیاں آوازاں۔ میرے پاک پیغمبر مکانوں باروں گزرے نے تے میرے نبی فرما دے نے اسبرو یا آل یاسر، اسبرو یا آل یاسر، اسبرو یا آل یاسر، اے آل یاسر صبر کرے آجے، صبر کرے آجے، صبر دا بدلہ اللہ تو ہنو جنت دی صورت اندر عطا فرمائے گا۔
اللہ اکبر۔ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے مشن دا آغاز کر دیتا ہے۔ پروانے کی میں شمع دی لاڑ تو فدا پہ ہوندے نے۔ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ نو چت زمین تے لٹا دیتا گیا ہے، جسم دیاں ہڈیاں چور کر دیتیاں گئیاں نے۔ انج ایک لات کونٹ نال بن دیتی ہے، دوسرے نال بن دیتی ہے۔ اللہ اکبر۔ اللہ درمیان اندر نیزہ مار کے جسم یک لخ دو حصے اندر تقسیم کر دیتا ہے۔ حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا ہے۔ کائنات اندر بسنے والوں میرے نبی دے یاراں نے جان دے دیتی ہے، پر نبی دے مشن نال غداری نہیں کیتی۔ قرآن کہندا ہے ان الذین قالوا ربنا اللہ، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ غور کریو سونیا ویرا، توجہ کری میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول صحابہ شکایت لے کے آندے نے، سونیا محبوبہ مکے والے بڑا تنگ پہ کر دینے، سونیا انہاں دیاں پریشانیاں برداشت تو باہر نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ ہونے نالی گھبرا گئے ہو، انہاں لوگاں دیاں تاریخاں ویکھو نا جنہاں نو جناب جسم اندر کل گڈ دتے گئے نے۔ حضرت آسیہ دا واقعہ میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا ہے، فرمایا فرعون دے گھر اندر رہنے والی فرعون دی بیوی حضرت موسیٰ دا کلمہ پڑھ لیا۔ اللہ اکبر۔ فرعون لئین کہن لگا نی آسیہ تم مینوں اپنا رب نہیں من دی۔ حضرت آسیہ فرمان دیا نے میں موسیٰ دے رب تے ایمان لے آئیاں، تے کہندہ گھر دی تو بیوی ہو کے سجدہ نہ کریں گی، بدن وچ میخاں مارا سختیاں جریں گی، ویچ حیاتی ساری تڑپ دی مریں گی، تینوں کسے چھڑانا ہے نہیں۔ بی بی آسیہ نو بڑی محبت سی حضرت موسیٰ علیہ السلام نال، چھوٹے جے نا بچپن دی اندر ہی سن، جے دودھ پیندے سن جدو ماں نے لہران دی سپرد کر دیتا تے بی بی آسیہ نے محل دے اندر پروشاں کیتیاں۔ ایک دن فرعون دی داڑھی نو ہاتھ پا لیا تے چھڑے ہی نا۔ اللہ اکبر۔ فرعون بڑا کلپ رہا، بڑا غصے نال ویندا پیا، کہن لگی میں کیا حضرت بچہ ہی ہے، انہوں کیڑا کسے گل دا کو پتہ ہے؟ نہیں یہ میرا دشمن ہے۔ کہن لگی تسی ازما لو۔ کیویں ازمانا جے؟ اللہ اکبر۔ اللہ موسیٰ علیہ السلام نو بٹھا دیتا ہے، ریڑ دینے حضرت موسیٰ علیہ السلام اجے نا۔ اللہ اکبر انج بٹھا دیندے نے، ایک پاسے آگ دا انگیارہ رکھ دیتا ہے تے ایک پاسے ہیرا تے لال رکھ دیتا ہے۔ اللہ اکبر تے انج سامنے بی بی آسیہ بہ گئیاں نے تے بلا رہیاں نے موسیٰ درہ میرے والا نا۔ اللہ اکبر رزلٹ کی کڈنا سی جے موسیٰ ہیرے نو پکڑے گا تے پھر بڑا سیانے تے جے آگ وال جائے تے بچے۔ اللہ اکبر لا تاریخ والا لکھ دے حضرت موسیٰ علیہ السلام نے انج کر کے ہیرے نو چمکدا ویکھیا، موتی نو ویکھیا نا تے او درد رخ کر لیندے نے۔ بی بی آسیہ فرماندی نے میرے تک کلیجے نو رگ پہ جاندا ہے۔ اللہ سونیا جے آج موسیٰ نے جا کے اس لال نو پکڑ لیا تے فرعون انو زندہ نہیں چھڑے گا۔ اللہ سونیا جے موسیٰ نو بچا لے۔ اللہ اکبر۔ بی بی آسیہ فرماندی نے ادھر آ کے جبرائیل نے ہیرے دی اتے ہاتھ رکھ دیتے موسیٰ
अग वल वध पैंदे ने। जदों अग वल वधे न ते जाके वो अंगियारा हाथ अंदर पकड़ के मुंह अंदर पा लिया, जिदी वजह करके मूसा अलैहिस्सलाम दी जुबान अंदर लुकनत सी ते दुआ करदे सन, रब्बी शराह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी। अल्लाह मेरी आ जुबान दी गिरा खोल दे। अल्लाहु अकबर। अल्लाह हज़रत मूसा अलैहिस्सलाम नाल बड़ी मुहब्बत सी बीबी आसिया नू। जदों अल्लाह ने तो जनाब रिसालत अता फरमाई है ते हजरत आसिया कलमा पढ़ के मुसलमान हो गई ने। फिरौन कहन लगा नहीं आसिया गल्लां चंगियां नहीं ने। अल्लाहु अकबर। अल्लाह वेखी मैं तेनू ऐसी दर्दनाक सजा देवांगा, लोगां वास्ते मिसाल बन जाएगी। बीबी आसिया फरमांदी है जालिमा आ तू अपने जुल्म दी इंतहा कर दे, मैं अपने अल्लाह नाल मुहब्बत दी इंतहा कर देंगी। अल्लाहु अकबर। अल्लाह कुरान कहंदा वा फिरऔन ज़िल औताद, मेखा वाला फिरौन हजरत आसिया दा शहाना लिबास उतरवा दिता जाता है, गल अंदर बोरिया ते टाट पहना दिता गया है, हत्थां विचों चूड़ियां ते कंगन उतार के हथ कड़ियां पवा दित्तियां ने, पैरां दे विच बेड़ियां पहना दित्तियां गईयां ने ते जनाब सूली दे उपर लटा दिता गया है। जलादां नूं हुक्म दे दिता है, बीबी दे जिस्म दे अंदर किल ठोके जा रहे ने, मेखां ठोकियां जा रही ने। इंज करके बीबी आसिया ललचाइयां नजरां नाल आसमानां वल वेंदियां ने ते कहंदियां ने कालत रब्बी बनी ली इंदका बैतन फिल जन्नह व नज्जिनी मिन फिरऔन व अमलिही व नज्जिनी मिनल कौमिज़ ज़ालिमीन। आसिया के या रब्बा सुन दुआ तू, ज़ालम फिरौन कोलो मैनू छुड़ा तू, अपने कोल मेरी जगह बना तू, दुनिया दी लोड़ सानू नहीं। इंज बीबी आसिया आसमाना वल वेंदियां ने ते लबां ते मुस्कराहटां जियां आ जांदियां ने। फिरौन कहंदा है ते बादशाह दी बीवी है ते महलां दी रानी है, पर वेखो पागल हो गई है। बीबी आसिया कहन लगियां बदबख्ता पागल कदों होइयां? कहंदा फिर मारा खा के हासे कदे आ रहे ने। फरमांदियां ने तू ते अपने जुल्म दी इंतहा कर दिती है, मेरे रब ने मेरे ते अपनियां रहमतां दी इंतहा कर दिती है। मैं जदों इंज आसमानां वल नजर मारनी मेरा रब आसमानां दे पर्दे चा करके मेरी जन्नत दी कोठी मेरे सामने कर देंदे ने। आसिया कुछ दिनां दियां तकलीफां ने, कुछ घंटियां दियां तकलीफां ने, कुछ घड़ियां दियां तकलीफां ने, इन्हां नूं बर्दाश्त करके मेरे को आ जा, हमेशा हमेश जन्नत दे देंगा। इन्नल्लज़ीना कालू रब्बुनल्लाह सुम्मस्तकामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तख़ाफू वला तहज़नु व अबशिरू बिल जन्नतिल्लती कुन्तुम तुअदून। पाक पैगंबर फरमांदे ने मेरे सहाबा हुणे नाल ही परेशान हो गए जे, हुणे नाल ही तुसी जनाब अल्लाहु अकबर ला शिकवे शिकायतां दी उतर आए जे। अपने तो पहले लोगां वल नजर मारो ना, जिन्हां नूं जनाब
کھول دے ہوئے تیل دے کڑائیاں دے اندر سٹ دیتا گیا۔ اللہ اکبر اللہ، مگر انہاں سی نہیں کی تھی۔ اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج تے گئے نے۔ اللہ اکبر، ایک جگہ تو گزرے تے بڑی پیاری خوشبو آ رہی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جبرائیل کی معاملہ ہے۔ فرمایا سونے محبوبہ، اللہ اکبر اللہ، فرعون دی بیٹی دے سار اندر ایک کنگھی کرن والی، نین جڑی کنگھی کرن والی سی، جدا نام بی بی ماشت ہے۔ اللہ اکبر اللہ، رب العزت نے انہوں محل عطا کیتے جدے وچوں خوشبوئاں آ رہیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام صحابہ اکرام نو آ کے دس دن، میرے صحابہ تسی تے ہونے نالی پریشان ہو گئے ہو، اب ویکھو ہاں کیو جیاں ہستیاں بھی دنیا تو گزر گئیاں نے۔ اج فرعون دی بیٹی او دے سار اندر بی بی کنگھی کر دی پئی ہے۔ اللہ اکبر اللہ، والاں دے اندر کنگھی کر رہی ہے۔ کنگھی پھیر دیاں ہاتھ وچوں کنگھی زمین تے ڈگ پیندی ہے تے بی بی پڑھ دی ہے بسم اللہ بسم اللہ، اپنی زبان چو جملہ نکلیا۔ اللہ اکبر لاتے فرعون دی بیٹی کہن لگی نی بی بی کی دانا لے آئی، کہن لگی میں اپنے رب دانا لے آئے، کہن لگی رب تا میرا باپ فرعون ہے۔ بی بی ماشا کہن لگیاں نہیں نی کملیے، تیرا باپ رب نہیں ہے بلکہ رب اوے جڑا میرا بھی تیرا بھی تیرے باپ فرعون دا بھی رب ہے، پوری کائنات دا رب۔ اللہ اکبر اللہ، جس وقت یہ گل ہوئی نا، بچی نے جا کے فرعون نو دسے ہے ابا اپنے گھر اندر جڑی نین کام کرن والی ہے او بھی تینو رب نہیں من دی۔ اللہ اکبر، فرعون اپنی عدالت اندر طلب کر لیندے۔ اللہ اکبر اللہ کے جھڑکا ماردہ پہ تے بی بی ماشتہ کی جواب دیں دیا نے، اے ماشتہ کہیں دی بی بی رو بنا پا تو مار دی طاقت میں نو نہ ڈرا تو نکل جائے جان بے شک کھلڑی لہا تو چھاڑ نہ سکدی میں دروازہ سرکار دا نال تکلیفاں ملدا ٹکٹ دربار دا۔ اوے اللہ دے نال جس دی لگ گئی یاریا، مال اولاد اس نے مولا تو واریا، کئیاں نے آگ جلی کئیاں نے آریا، جان گوائی در نہیں اوے چھڑیا ستار دا نال تکلیفاں ملدا ٹکٹ دربار دا۔ بی بی کہہ لگی فرعونہ چمڑی اتار دے برداشت کر لوں مگر توحید نہیں چھڑ سکدی۔ اللہ اکبر اللہ، غور کری سونے توجہ کری نا، ایدہ دودھ پیندہ بچہ ایدی چھاتی نال اتار لیا جاندہ ہے۔ اللہ اکبر اللہ، ایدی چھاتی نالو چھین کر کے جناب تیل تپایا گیا ہے، کڑائے دے اندر تیل تپایا گیا ہے، کھول دے ہوئے تیل دے اندر ایدے بچے نو سوٹ دیتا جاندہ ہے۔ اللہ اکبر اللہ، ویندیاں ویندیاں ہی بچہ جناب بینج ہڈیاں بھی موٹھ بن جاندہ ہے، سڑ کے راکھ بن جاندہ ہے۔ اللہ اکبر اللہ، بی بی ماشتہ دے دل دے اندر آخر تے ماں ہے سینا، اکھاں چو آنسوں نکلے نا۔ اللہ اکبر بلا فرعون سوچ دا شاید ہوں نے میں نو اپنا رب من لے گی۔ اینی دیر نو جلنے والا بچہ بول دا ہے اماں اینو فرعون دا بالدہ ہویا تیل نہ سمجھی، اللہ نے جنت دے بغیچے بنا دیتے نے۔ ان الذین قالوا رب
ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ اللہ اکبر بی بی ماشتہ فرعون کی جواب دیں دیا نے وے بوٹی بوٹی کار مینو فکر نہیں جاندا۔ میرے نبی فرماندے نے وَإِن قُطِعْتَ تو انو ٹکڑے ٹکڑے کیوں نہ کر دیتا جائے مگر اللہ تشرک باللہ شیعہ اللہ نال شرک کدی نہ کرے آجے۔ اللہ اکبر اللہ بوٹی بوٹی کار مینو فکر نہیں جاندا کلمہ نہ چھڑنا ہرگز رب رحمان دا ہو جائے قربان اے بھی فخر شیطان دا۔ دنیا تو بندہ بن کے جائے غفار دا بھئی نال تکلیفہ ملدا ٹکٹ دربار دا۔ بی بی نے اپنے بیٹے کو حال نے اپنی جان اللہ بے حوالے کر دیتی ہے مگر توحید تے کمپرومائز نہیں کی تھا۔ جدو میرے پاک پیغمبر علیہ السلام نے یہ گلاں لوگاں میں سامنے پیش کی تھی نا پھر میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے اپنی جاناں تک فدا کر دی تھی نے انج مارا کھا دیا نے مثالاں بن گئی نے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انج کر کے پاک پیغمبر علیہ السلام مکیوں باہر نکلے نے۔ اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام مکیوں باہر نکلے نے۔ ایک پہاڑی علاقے دی اندر میرے پاک پیغمبر پہنچے تے ایک ویکھیا ایک نوجوان بکریاں چار دا پہ ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول گئے نے فرمان لگے بھئی یار کوئی بکری لے آ ذرا دودھ چو کے پی لئیے۔ کہنے لگا جی بکریاں کوئی بھی دودھ دین والیاں نہیں۔ میرے پاک پیغمبر فرماندے نے جن نے اجے دودھ دیتا ہی نہیں وہ بکری لے آ۔ اللہ اکبر نے چھوٹی جنی پاٹھ لے آکے میرے پاک پیغمبر دے سامنے پیش کر دیتی ہے۔ پاک پیغمبر نے بسم اللہ پڑھ کے تھنانو آتھلائے ہے اللہ نے دودھ پیدا فرما دیتا ہے۔ ایک پتھر پکڑے آؤ دے اندر پاک پیغمبر نے دودھ چونا شروع فرمایا ہے۔ آپ بھی پیتے ہیں ابو بکر صدیق نو بھی پلایا ہے تے اس نوجوان نو بھی پلایا ہے۔ اللہ اکبر میرے پاک پیغمبر فرماندے نے بھی تو میں نو سیانے نہیں میں کون؟ فرمایا نہیں میں نہیں پچھانے۔ فرمایا میں اللہ دا سچا نبی ہاں، میں اللہ دا سچا رسول تے سچا پیغمبر ہاں۔ اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ دے تے مسلمان ہو جاندہ ہے۔ اللہ اکبر اللہ نے جناب کلمہ پڑھ کے جدو مسلمان ہو گئے نے۔ اس نوجوان دا نام بلال بن ربا ہے، امیہ بن خلف دا غلام ہے۔ اللہ اکبر امیہ سویرے سویرے کہندہ بلال چل جا بت خانے دی صفائی کر کے آنا۔ اگے امیہ آکے اگے بلال آکے کپڑے دے نال بتانو صاف کیتا کر دے۔ ان اوہی بلال نا مجسمیاں تے بتاں تے تھکاں سٹنیاں شروع کر دیتی آنے۔ لوگاں نے جا کے امیہ نو دسیا امیہ تیرا غلام بلال تیرے ان معبوداں دی بڑی انسلٹ تے توہین کر دے یار ساڑے کولو برداشت نہیں ہوندی۔ اللہ اکبر اللہ حضرت بلال نو سامنے کھڑے کر لیں دے کہنے لگا بلال آ لوگ کی کہہ رہے ہیں؟ اللہ اکبر اللہ تو سنے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے ہیں۔ اللہ اکبر اللہ حضرت بلال رضی اللہ
تعالی نو کی کہندے بابا جی سمسام تڑپے فرماندے نے کہندا امیہ تینو مول لے آیا میں بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں ہو گیا مومن آج پتائے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال فرماندے نو میاں پوج پوج بہت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو کے زندگی گنوا لئی شکر خدا دا دولت وحدت دی پا لئی پڑھ لیا کلمہ دلو احمد سردار دا نام محمد والا کال جے ٹھار دا اللہ اکبر حضرت بلال رضی اللہ تعالی نے کافر دے سامنے ڈنکے دی جوڑ دے توحید اعلان کر دیتا ہے ہاں امیہ میں کلمہ پڑھ لے ہے کہندہ واہ بلال کھامے میرا تے گل کسے دے گامے اللہ اکبر کلمہ جا سنیا کافر ہویا حیران سی وحدت آواز لگی دل وچ بان سی کہندہ بلال تائیں اے ظالم شیطان سی چھاڑ دے کلمہ چاٹ منہ اتمار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال رضی اللہ تعالیٰ فرماندے نے امیہ اے گلہ ہن ایمیں مکن والیاں تے نہیں نے اللہ اکبر اللہ ایمیں روز کافر مارے ٹکا کے توحیدی نو رنگ چڑھ دی فضل خدا دے سچی توحید دل وچ فکر گوا کے ہر منٹ اتے آہد آہد پکار دا نام محمد والا کال جے ٹھار دا اللہ اکبر تے بلال رضی اللہ تعالیٰ نو مارا ماریاں جا رہی نے اور کیویں دیاں مارا ماریاں جا رہی نے رسیاں پیراں دے اندر پا کر کے گنڈے منڈیاں دے ہتھاں اندر پکڑا دیتیاں گئیاں نے حضرت بلال رضی اللہ تعالیٰ نو نکیلے پتھراں تے دھروئی پھر دینے تیز سولاں دے اتے کھچی پھر دینے اور ریت تے پتھراں یوں تے پھرن گھسیٹ دے اور بدن تے داغ پہ گئے جمیں پھول نے چھیٹ دے درد مند دل ویکھ اکھیاں پہ میٹ دے پر ترس نہ کھاوے ہرگز ٹولا کفار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال رضی اللہ تعالیٰ نو تپ دیاں ریتاں تے لسک سیٹے آ جا رہے ہیں کتے امیہ آگ بال دیند حضرت بلال نو تپ دے ہوئے انگاریاں تے لٹا دیتا جاند ہے
اللہ اکبر اللہ. حضرت بلال رضی اللہ تعالی عنہ امیہ بے ایمان ہاتھ اندر کوڑا پکڑ لیند ہے, الٹا لٹا کر کے جسم دے اوپر کوڑے برسائی جاند ہے. حضرت بلال دا سارا جسم لہو لہان ہو جاند ہے جی میں بے ایمان کوڑے مار دے. میرا بلال آہد آہد دے آوازیں اومی بلند کر دے. اللہ اکبر اللہ. سینے دی اوپر ایک وزنی پتھر رکھ دیتا جاندہ ہے. حضرت بلال رضی اللہ تعالیٰ دا دم گھٹی جا رہے ہیں. ادھروں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اور حضرت صدیق ایک دن ڈیٹھا عذاب سی ریت نے ہیٹھوں بھن کیتا کباب سی پیاں وجن سولا تڑنے گلاب سی پر کلمہ نہ چھڑے انت ہو گیا ماردہ نام محمد والا کالج ٹھار دا. حضرت ابو بکر صدیق نے ویکھیا یار امیہ نے انتہا نہیں کر دیتی. کہنے لگے امیہ کچھ تے شرم کر جا, کچھ تے حیا کر یار, کیوں اس غریب تے نہ ظلم پہ کرنا ہے. اگو پہندہ لیندے کہنے لگا تو سائیں نالو زبان نہ لائیں نے جے بہتی تینوں تکلیف محسوس ہوندی تو انہوں مول خرید کے لے جا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام کو لوم دینے. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ السلام کو لوم دینے آگے کہنے لگے سونیا محبوبہ آج بلال نو بڑیاں مارا ماریاں جا رہی نے. بلال نو جناب تپ دی ہوئی ریت تے لٹایا جا رہے ہیں, کتے آگ دے انگاریاں تے لٹایا جا رہے ہیں. تے بلال دے جسم تے کوڑے برسائے جا رہے نے. سونیا میرے کولو تے برداشت نہیں ہویا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صدیق یار جا بلال کول جا انہوں میرا سلام اکھی نال میرا ایک پیغام بھی دیوی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ حضرت بلال رضی اللہ تعالیٰ کو لون دینے آگے فرمان لگے بلال تینوں پاک پیغمبر نے سلام بھیجے ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی زبان تو جملے نکلے نا. حضرت بلال رضی اللہ تعالیٰ نے جکھاں کھولیاں تے لبا تے مسکراہٹاں جیاں آ جاں دیا نے. فرمان لگے صدیق پاک پیغمبر نے میرے نام سلام بھیجے ہے. فرمایا ہاں ہاں بلال تیرے نام سلام بھیجے ہے. اور نال پاک پیغمبر نے ایک پیغام بھی دیتا ہے, ایک سنیحہ بھی دیتا ہے. صدیق کو کیڑا سنیحہ دیتا ہے؟ پاک پیغمبر فرماندے نے بلال کلمہ ہولی پڑھ لیا کر, کلمہ آہستہ پڑھ لیا کر. تو جی میں اچھی اللہ اللہ دے نعرے مارنا ہے, جی میں اچھی آہد آہد دے آواز مولنا ہے, جنہ اچھی تو کلمہ پڑھنا ہے چڑھ کے تینوں انہا بہتا مار دینے. یار کلمہ ہولی پڑھ لیا کر چلے مارتے تھوڑی مارنگے. پاک پیغمبر علیہ السلام دا دیوانہ بولیا. فرمایا صدیق پاک پیغمبر نو جا کے میرا پیغام دے دیا جو سونیا جنی دیر تک اچھی کلمہ پڑھ کے نہ بے ایمانہ دے کلیجیاں چے اگا نہیں لا دیندہ میں بلال نو مزہ ہی نہیں ہوندہ, میں بلال نو کلمہ پڑھندہ سواد ہی نہیں ہوندہ. اللہ اکبر. اللہ ادھرو امیہ بے ایمان ہوندہ آگے کہنے لگا وہ صدیق بڑیاں ہمدردیاں جگا رہے ہیں. تینوں میں اگے بھی کیا جے بہتا ہی تینوں چنگا لگ دے تینوں مول خرید لینا. حضرت ابو بکر صدیق فرماندے نے 10 کنے پیسے لینے. اللہ اکبر. اللہ کہندہ 2 کلو سونا دے دے, 2 کلو چاندی دے دے, اپنا مستاس نامی غلام جڑا وہ غلام مینوں دے دے. اللہ اکبر. آن صدیق کے آ نبی سردار نو پیسے بلال دے میں دیواں کفار نو لواں خرید اس
नेक किरदार नू मैं भी बेआल हुक्म नबी सिरदार दा नाम मुहम्मद वाला कालज ठार दा पास उमैया शाह सिद्दीक जद जामदा तड़पे बिलाल आजज मारा पे अखामदा कानू मिसकीना यूते जुल्म कमामदा उमैये जालिम नो शाह सिद्दीक पुकारदा नाम मुहम्मद वाला कालज ठारदा। अल्लाहु अकबर। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला फरमांदे ने ओए डर जा मिसकीना संदी सड़ी हुई हाथी और किसे मिसकीन दी हां ना लै बेआ जे अल्लाह दी कसम दुनिया भी अंधेर हो जाती जे आखरत भी बर्बाद हो जाती जे। और डर जा मिसकीना संदी सड़ी हुई हाथी होसी अजाब नहीं ते सच्ची दरगाह थी साढ़ जासी किस्मत होसी भैड़ी सवा थी तू है फिसाद पाए उमैया ललकार दा नाम मुहम्मद वाला। अल्लाहु अकबर। हज़रत अबू बकर सिद्दीक फरमांदे ने ओ क्यों जुल्म करी जाना है जालिम। अल्लाहु अकबर। अल्लाह। हज़रत अबू बकर सिद्दीक फरमांदे ने 10 किन्ने पैसे लेने मैं अज खरीदन वास्ते आया वा। अल्लाहु अकबर। कहंदा तैनू क्या सोना चांदी ते अपना गुलाम दे दे। सैयदा खदीजातुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदी ने सिद्दीक गुलाम तू दे दे सोना चांदी मैं दे देनिया ते बिलाल नू अल्लाह वास्ते आजाद कर देवो ना। हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला दे पैसे दे करके हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला ने हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला दा हाथ अपने कंधे दे ऊपर रखा होया है। अल्लाहु अकबर। जख्म नाल चूर जिसम मेरे बिलाल दा। हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला ने सहारा दे करके मेरे पाक पैगंबर दे बूहे ते लेके आए ने। कुर्बान जावा अगों हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला दी नज़रां मेरे नबी दे मुखड़े ते पईयां। मेरे पाक पैगंबर ने उठ के बिलाल नू सीने ना लाया होएगा। बिलाल कहंदा होएगा सोहणिया जदों तुहाडे सीने दे नाल बिलाल दा सीना लगे अल्लाह ने सारे दुख दूर कर दिते ने। अल्लाहु अकबर। वीरो मेरे पाक पैगंबर दे सहाबा ने किवें दुख बर्दाश्त कीते ने किवें मुसीबतां बर्दाश्त कीतियां ने। अल्लाहु अकबर। गौर करियो सोने वीरा तवज्जो करी। हज़रत खुबाब रज़ी अल्लाह ताला मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा सहाबी है। अल्लाहु अकबर। हज़रत खुबाब बैठे हुए ने। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह ताला फरमांदे ने खुबाब यार तुसी ते साढ़े तो पहले मुसलमान होए हो तुहानू ते मक्के वालियां ने बड़ा बड़ा जनाब दुख ते परेशान कीता तुहानू बड़ियां बड़ियां मुसीबतां नाल दो चार कीता। कहने लगे वाकई उमर हालात बड़े ही कठिन हालात सन। फरमान लगे यार कोई एक अद्धी गल सुनाओ ना। फरमाया उमर जी जुबान चो सुनना चाहते हो या अखा नाल वेखना चाहते हो। हज़रत उमर फरमांदे ने यार मैं समझिया नहीं हाँ। फरमाया अखा नाल वखा देवां या अपनी जुबान नाल कुछ सुनावा। फरमान लगे अखा नाल वखाओ ते बड़ी बात है। हज़रत खुबाब ने इंज अपनी कमर तो कपड़ा चुकिया है ना। फरमान लगे उमर जी जरा पिछे नजर ते मारो ना।
حضرت عمر فرماندے نے میں تے سختے اندر آ جانا وا انج کر کے انگل انگل گہرے گڑے بنے ہوئے نے حضرت خباب رضی اللہ تعالیٰ دی کمر تے اللہ اکبر میں پوچھنا وا یار خبابا کی بنے ہے فرمایا عمر جی سانو اگ دے انگارے جلا کر کے او دے اتے لٹا دیتا کر دے مکے دے کافر ساڑے جسم دی چربی پگل پگل کر کے خون وگ وگ کر کے او اگ بھسم ہو جایا کر دی سی او اٹھا کے نئی اگ بچھا کے اتے لٹا دیتا کر دے عمر اس اگ دے نشان اتنے بنے ہوئے نے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے اینے صدمے برداشت کیتے نے اینے دکھ اٹھائے نے اس اسلام دی خاطر اللہ اکبر اللہ تائیں تا میرے پاک پیغمبر جدو انج صحابہ نو ویندے سن فرمایا کردے سن پھلا پھولا رہے یا رب چمن میری امیدوں کا جگر کا خون دے دے کر یہ بوٹے میں نے پالے ہیں میرے پاک پیغمبر دے کلے صحابہ نہیں دکھ نہیں برداشت کیتے اللہ دی قسمیں میرے پاک پیغمبر علیہ السلام بھی انہا رستیاں چو گزرے نے آج میرے نبی دے رستی اندر کنڈے بچھائے جا رہے نے آج میرے پاک پیغمبر دے رستے دی اندر گڑے کھودے جا رہے نے کدے میرے پاک پیغمبر دی اوپر پتھر سٹن دیاں تیاریاں کیتیاں جا رہی نے میرے پاک پیغمبر علیہ السلام جا رہے نے ابو جہل بے ایمان نے میرے پاک پیغمبر علیہ السلام دے سر مبارک اندر پتھر مارے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام دا سر زخمی ہو جاندہ ہے انج میرے نبی دا سارا چہرہ ہی لو لوہان ہو جاندہ ہے پاک پیغمبر علیہ السلام میں گھر اندر تشریف لے کے آئے نے اگو حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ ام کلثوم تے رقیہ رضی اللہ عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ انج بوریا ٹاٹ جلا کر کے او دی سوا بنا کر کے میرے پاک پیغمبر دے زخمت تے بھر دیاں پہیاں نے نال بیٹیاں رو پہندیاں نے او بیٹیاں تے بیٹیاں ہی ہویا کر دیا نے نا حضرت رقیہ حضرت ام کلثوم رو پہندیاں نے فرمان دیا نے ابو جی تسی انہوں کی کہیں دے ہو تو انہوں کیوں انہا تنگ کر دینے کیوں انہا پریشان کر دینے اللہ اکبر ابو جی او گلہ سانو آکھیا کرو اسی تو آڑی گل موڑا گیا بھی نہیں ابو جی انہوں تسلیم بھی کرا گیا میرے نبی فرمان دینے پتر میں محمد دیاں مجبوریاں بن گیا نے میں اللہ دی توحید بیان کرن تو بعد نہیں رہ سکتا میں کسے نو دکھ تے نہیں دیندہ کسے نو پریشان تے نہیں کردہ بس ایک کوئی کہنا وا لوگو انہا غیر اللہ نو چھڑ کے ایک دبوے تے آ جاؤ دنیا مک جان والی جے ہمیشہ والی زندگی دا فکر کر لو جدی وجہ کر کے بیٹا میں نو انہیں دکھ دیتے جاندے نے نہ پریشان کیتا جاندہ ہے ایتے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ جے بچپن دی اندری نے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی بار بچیاں دے نال گلی اندر کھیل دیاں پہیاں نے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ بیت اللہ دی اندر آئے نے کی ویکھیا میرے پاک پیغمبر نے سر سجدے دی اندر رکھیا ہوئے ہے مکے والے نے گندی اوجری لے آ کر کے میرے پاک پیغمبر دی اوپر سٹ دیتی ہے پاک پیغمبر علیہ السلام کو لو سر سجدے چو نہیں اٹھایا جا رہا حضرت عبداللہ ابن مسعود نے اپنے کمزور جے جسم نال اس اوجری نو ہٹانا چاہیا ہے مگر اوجری پیچھے نہیں ہٹی دوڑے پاک پیغمبر علیہ السلام دے گھر دی طرفے اگو حضرت فاطمہ نو ویکھیا گلی اندر کھیل دیاں پہیاں نے فرمان لگے بیٹا تو گلی اندر کھیل رہی ہے تیرے ابے نو مکے والے پریشان پہ کر دینے اونا اونٹ دی اوجری پاک پیغمبر دی اوپر سڑ دیتی ہے محبوب سر سجدیوں نہیں اٹھا سکتے سیدہ فاطمہ دوڑ پہندیاں نے عبداللہ ابن مسعود نال مل کے اوجری پیچھا ہٹائی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے سر سجدیوں
हो चुके ना। इंज फातिमा ने हथ चुक दिते फरमांदिया ने अल्लाहुम्मा क़तुलहुम बदादा, अल्लाहुम्मा क़तुलहुम बदादा, अल्लाहुम्मा क़तुलहुम बदादा। अल्लाह इन्हां नू गिन ले, इन्हां नू शुमार कर ले। अल्लाह सोने वेख लै जेड़े जेड़े मेरे अब्बे नू तंग पे करदे ने इन्हां दा भी मार दे। अल्लाह सोने इन्हां नू तबाह कर दे। जदों सैयदा फातिमा दी जुबान चों जुमले निकले ना, मेरे पाक पैगंबर ने फातिमा दे हत्थां विच हथ रख दिता, फरमाया ना पुत्र बददुआ ना करी, फातिमा बददुआ ना करी। बेटियां दे उठे होए हथ रब कदी भी खाली नहीं मोड़िया करदा, अल्लाह कदी भी खाली नहीं मोड़िया करदा। अल्लाहु अकबर। ला मोहब्बत के यूं जिसने दरिया बहाए और दिल उनका बिछीना जो सर लेने आए, खुशी अपनी गैरों के गम में बुला दी, खुशी अपनी गैरों के गम में भुला दी। दिया दर्द जिसने उसे भी दवा दी। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बैठे ने। पाक पैगंबर अलैहिस्सलाम अम्मी ऐशा कोल ते हालात बयान हो रहे ने। अम्मी ऐशा फरमांदियां ने सोनिया कोई इंज दवी दसो ना हालात गुजरे हो कि सब तो कठन ते सब तो तंगी वाले हालात केड़े सन। मेरे पाक पैगंबर फरमांदे ने ऐशा केड़ियां गल्लां याद करवा दित्तियां नी। मैं मुहम्मद जदों ताइफ दी अंदर लोगां नू कुरान सुनाण वास्ते जाना, मैं सिरदारा जाके मिले उन्हें इनकार कर दिता है। मैं कहा सिरदारो मैनू पिंड वाले अनुवाद कर लैन दे। कह लगे असी कौन होइए कि तैनू वाद करन देइए। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम लोगां नू कुरान पढ़ पढ़ के सुनांदे ने। इन्हां ने गुंडे ते शरारती मुंडे मेरे नबी दे पीछे ला दिते ने, जिन्हां ने अपनियां झोलियां दे अंदर वट्टे पाए हुए ने। मेरे पाक पैगंबर कुरान पढ़ते ने, बेईमान पत्थर मारते ने। मेरे पाक पैगंबर पत्थर खांदे खांदे जमीन ते गिर जाते ने। जिसम मेरे पाक पैगंबर दा लहू लुहान हो जाता है। जुत्ती खून दी वजह करके पैरों के अंदर जम जाती। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल हज़रत ज़ैद रज़ी अल्लाह तआला ने इंज महबूब नू पानी दे छट्टे मारदे ने। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अखां खोलियां, सहारा बेकर उतबा ते उतैबा दे बाग अंदर ले आके लिटा लेंदे ने। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम कोल पहाड़ां दा फरिश्ता हुंदा है, सोहणिया इजाजतां देवो इन्हां दोवां पहाड़ां दे दरम्यान बस्ती वालियां नू पी के रख देवां। मेरे पाक पैगंबर फरमांदे ने नहीं भी नहीं, मैनू कोई जरूरत नहीं है। इधरों हजरत ज़ैद रज़ी अल्लाह तआला बोले, फरमान लगे सोहणिया उन्होंने इन्ना दुख दिता है, इन्ना परेशान कीता। आका जी इन्हां दे हक अंदर बददुआ करो, इन्हां नू इहदा नतीजा ते मिलना चाहिए। मेरे पाक पैगंबर फरमांदे ने ज़ैद दुआ बददुआवां जो कर रही ने ते आपां दुआवां कर लैने आ। मेरे नबी फरमांदे ने अल्लाहुम्मा हदी कौमी, अल्लाहुम्मा हदी कौमी व इन्नहुम ला यालमून, अल्लाहुम्मा हदी कौमी। अल्लाह सोनिया मेरी इस कौम नू हदायत अता फरमा दे। अल्लाह मेरे मुकाम नू नहीं समझदे। मेरे नबी फरमांदे ने ज़ैद ए ना सही ते इन्हां दी नस्ल ते जरूर मुसलमान हो जाएगी। जो पत्थर भी खा खा के दुआ मांगते थे, अल्लाहुम्मा
महद कौमी सदा मांगते थे। कुछ खुलक ने किया, कुछ प्यार ने किया, मुसख्खर सारे जहां को शाहे अबरार ने किया। सकी में इस तरफ सरकार को इज़ा देने की होती थी, चश्मान रहमत इधर आसियों के गम में रोती थी। इरादे थे ये इस तरफ कि मोहम्मद को मिटा डाले, इरादा था ये इस तरफ कि दुनिया को दोज़ख से बचा डाले। पाक पैगंबर ने इस इस्लाम दी खातर जिहड़ा मेरे तेरे तक पहुंचे है, महबूब ने बड़े दुख उठाए, बड़े मसाइब का सामना किया है। और पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा इकराम ने भी अल्लाहु अकबर महबूब दे नक्शे कदम ते चलदे हैं बड़ियां बड़ियां मुसीबतां बर्दाश्त कीतियां ने। साडा अज इस्लाम वास्ते लग्या कुछ नहीं तां सानू इहदी कदर ही कोई नहीं ना। इंज खिच के कोई इहनू लई जांदा है, कोई इधरों खिच के इहनू लई जांदा है। मेरे वीर, ये इस्लाम को मेरे तेरे घर दा बनया होया खिलौना नहीं है, बल्कि इस दी खातर सहाबा इकराम ने अपने सीनियां दा लहू पेश कीता है, तां इस्लाम दा पौधा तनावर पौधा बने। अल्लाहु अकबर अल्लाह। असी अज इहदी कदर नहीं कर रहे। हजरात गौर कीजिए, मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नु लोगों ने परेशान कीते, इंतहा कर दी है। मेरे पाक पैगंबर ने किसी नू गाल नहीं सी कड्डी, पाक पैगंबर ने किसी नू वट्टा नहीं सी मारिया, पाक पैगंबर अलैहिस्सलाम ने किसी दी इज्जत ते हमला नहीं सी कीता, किसी दे माल ते हमला नहीं सी कीता। वजह की सी? पाक पैगंबर कहते सन कूलू ला इलाहा इल्लल्लाह। जिन्हां ने 40 साला दौर की तस्दीक की थी, तुसी सच्चे हो, तुसी सादक और अमीन हो। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी सदाकत और अमानत दियां गवाहियां देने तो बाद फिर मेरे नबी नू मक्कियों निकलम ते मजबूर कर दिता। वजह एवे पाक पैगंबर ने तौहीद दा ऐलान कीता है। मसला की समझ आया? जेड़ा बंदा तौहीद दा ऐलान कर दे फिर तंगियां आया कर दिया ने, जेड़ा तौहीद दा ऐलान करे फिर मुश्किलात आया कर दिया ने, जेड़ा तौहीद दा ऐलान करे फिर मसाइब सामने आया कर दे ने, फिर कोई परवाह नहीं इन तमाम चीज़ां दी। अल्लाहु अकबर अल्लाह। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम कोल सहाबी आया सी, सोने महबूबा जन्नत दा रस्ता दसिया जो। मेरे नबी फरमांदे ने कलमा पढ़ ले, आका जी पढ़ लिया, फरमाया सुम मस्तकिम, फिर पक्कियां हो जा। जदों तू इहदे ते इस्तकामत इख्तियार कर जाएगा अल्लाह तेनू जन्नत अता कर देगा। अल्लाह कोल दुआ है अल्लाह अमल दी तौफीक अता फरमा दे। वमा तौफीकी इल्ला बिल्लाह।